افسوس دی بات ہے وے کہ امداد بھیجی تے کیڑی شے دی جناب کفن اور تابوت بھیجے نا میں کہا ذلیلو شہید نو نہ کفن دی لوڑے نہ تابوت دی لوڑے اقبال کہندا ان شہیدوں کی دیت اہل کلیسا سے نہ مانگ حرم سے بڑھ کر ہے قدر و قیمت میں جس کا خون اقبال کہندا اینا کوڑا منگنا تو اینا کوڑا جناب دیت مانگ رہا کہ جناب فلسطین انہاں نو کفن نامی ملیا انہاں نو جناب مدفن نامی ملیا لیکن اللہ دی بارگاہ چ او پہنچ گئے لیکن مینوں اے دس کہ پوری امت مسلمہ 1.5 ارب پونے 2 ارب مردے ایک کیڑا منہ لے کے حضور دی بارگاہ جان گے اور جا کے کہن گے ہن تا انہاں دے بابے بھی کہہ رہے ہیں کہ حضور دی بارگاہ جا کے کہنا کہ امت نے مایوس کیتا اور سانو امت نے کیتا اس سے کوئی شک نہیں ساڈے کولوں کوئی عمل نہیں بچا کہ اسی حضور دی بارگاہ پیش ہوئیے میرے آقا نے فرمایا انما المؤمنون اخوہ اور المؤمن جسد واحد فرمایا مومن طرح او جناب جسد واحد دی طرح اور مومن آپس سے بہن بھائیان آج جا کے کوئی دس دے بے آج جا کے فلسطینیاں نو کہ اسی تو آڑے بہن بھائی نہیں اسی فرانسیسیاں دے جناب یاراں اسی یہودیاں دے یاراں اسی مسلماناں دے غداراں اسی امریکہ دے یاراں اسی امریکہ دے دوستاں اسی چائنا دے دوستاں اسی جناب ہر ڈالر دینے والے دے دوستاں ہر پیسے دینے والے دے دوستاں اگر ساڑی دوستی اللہ اور اس دے رسول واسطے ہوندی اور جناب اگر ساڑا جہاد اور ساڑے جذبے اور ساڑے ہتھیار اللہ اور اس دے رسول واسطے ہوندے تا آج توڑی مدد نو پہنچ چکے ہوندے تسی ایک خام خیالی کر دیو کہ آج فلسطین دی باری تسی نہیں بول دے یاد رکھنا کل تو ہاڑی باری اور کوئی نہیں بولے گا اور تسی بھی جناب دنیا تو نام و نشان مٹا کے چلے جاؤ گے اگر آج بھی اپنی بقا چاندے ہوتے فلسطین دے واسطے کھڑے ہو جاؤ جناب اور اسرائیل نو جواب دیو کہ تیرا خواب چکنا چور کرن واسطے پوری امت تک ہو جا اسی یا لبیک والے بھیج رہے ہیں کافی انشاءاللہ بس اتنی بات ہے اگر جنگاں اسلحے نال لڑیاں جانیاں تو جناب ایرڈوم تے فلانا اسرائیل دا سارا کچھ ناکام ہو گیا اے چند مثالاں نال ناکام ہو گیا